حضرت نوح علیہ السلام اللہ دے کولوں دعا کردے نے اور آندے نے رب اغفر لی والدیا، اللہ مینوں بھی معاف کر دے تے میرے والدین نو بھی معاف کر دے. رب اغفر لی والدیا ولمن دخل بیتی مؤمنا وللمؤمنین والمؤمنات ولا تزد الظالمین الا تبارا. پھر اللہ رب العالمین نے حضرت ابراہیم علیہ السلام دا واقعہ بیان فرمایا کہ ابراہیم خلیل اللہ اپنے باپ نو دعوت توحید دیندے نے. اور میرے ویرو تواڈے علم دے اندر ہے نا کہ ابراہیم علیہ السلام اللہ دے نبی سن، بت شکن سی اور باپ بتاں دا پجاری سی. حضرت ابراہیم علیہ السلام باپ نو دعوت توحید دیندے نے اور آندے نے یا آباتی لما تعبد ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا. اے میرے ابا جان تسی انہاں دی عبادت کیوں کر دے جے جڑے کنوں سن دے کوئی نہیں، اکھوں ویکھ دے کوئی نہیں تے تانوں کسے قسم دا فائدہ اور تانوں کسے قسم دا نقصان نہیں پہنچا سکدے. اے میرے ابا جان یا آباتی انی قد جاءنی من العلم ما لم یاتی کا فتبعنی اہدی کا صراطا سویا. اے میرے ابا جان اللہ نے مینوں نبوت دا علم عطا فرما دیتا ہے، تسی میری گل مان لو، میری اطاعت کر لو. کتے آندے نے یا آباتی لا تعبد الشیطان. اے میرے ابا جان شیطان دی عبادت نہ کرو بلکہ رحمان دی عبادت کرو. یا آباتی لا تعبد الشیطان. اللہ اکبر. میرے ویرو حضرت ابراہیم علیہ السلام اپنے مشرک باپ نو جدوں بھی مخاطب کر دینے تے یا آباتی اے میرے ابا جان، اے میرے ابا جان دے الفاظ دے نال مخاطب کر دینے تے ابراہیم علیہ السلام دا باپ مخالفتاں کردا اے. حتیٰ کہ اپنے بیٹے ابراہیم نو آندے نے کہ اے ابراہیم اگر تو لَإِلَّمْ تَنْتَهِ لَأَرْجُمَنَّكَ وَاهْجُرْنِي مَلِيًّا. اے ابراہیم اگر تو باز نہ آیا میں پتھر مار مار کے تینوں سنسار کر دیاں گا، یا تو ایک لمبے عرصے واسطے اتھوں ہجرت کر جا، میرا گھر بار چھوڑ جا، میرا وطن چھوڑ جا. اللہ اکبر کبیرہ. میرے محترم بھائی آؤ نا میں جس بات دی طرف توجہ دلانا چاہ رہا ہاں، حضرت ابراہیم علیہ السلام نے باپ دی چڑکاں بھی سنیاں، باپ دیاں تمکیاں بھی سنیاں. باپ ہے بھی مشرک لیکن ابراہیم علیہ السلام دی زبان چوں یا آباتی دے الفاظ نکل دینے اور آندے نے اے میرے ابا جان ساستغفر لک ربی انہو کان بی حفیظ. سلام علیکا ساستغفر لک ربی انہو کان بی حفیظ. اے میرے ابا جان تسی مینوں چڑک دے ہو، مینوں گالیاں دیندے ہو، مینوں گھروں نکالنے دیاں دھمکیاں دیندے ہو، مینوں پتھر مار کے رجم کرنے دیاں سزاواں سناندے ہو. اے میرے ابا جان سلام علیکا تواڈے تے سلامتی ہوئے. ساستغفر لک ربی ان قریب میں تواڈے واسطے اپنے رب دے کولوں استغفار کراں گا. انہو کان بی حفیظ. کیونکہ میرا رب میرے نال بڑیاں نرمیاں کرنے والا، بڑیاں شفقتاں کرنے والا، بڑیاں محبتاں کرنے والا ہے. میرے محترم بھائیو پھر ابراہیم علیہ السلام اللہ دے کولوں دعا کر دینے رب اغفر لی والدی وللمؤمنین یوم یقوم الحساب.
اللہ مینوں بھی معاف کر دے تے میرے والدین نوں بھی معاف کر دے۔ میرے محترم بھائیو، ابراہیم علیہ الصلوۃ والسلام اللہ دے خلیل پیغمبر نے، اللہ اکبر، اللہ نے جد الانبیاء دے لقب دے نال نوازے آئے۔ ابراہیم پیغمبر تو بعد جتنے بھی نبی آئے نے سارے دے سارے حضرت ابراہیم دی اولاد چوں نبی آئے نے، اللہ اکبر کبیرہ۔ لیکن میرے محترم بھائیو، انہاں عظمتاں والا نبی اپنے باپ مشرک باپ نو بھی مخاطب کر دے نے تے پھر بھی یا آباتی، اے میرے ابا جان، اے میرے ابا جان کہہ کے بلان دے نے۔ اور میرے نوجوان ساتھیو، اج ذرا معاشرے دے اندر نظر تے دوڑاؤ نا، اج اللہ کسے نو اچھا کاروبار دے دے، اچھی ملازمت دے دے، اللہ رب العالمین اس نو دین دنیا دے علم دے نال نواز دے تے اے آندا اے ساڈے باپ ماں باپ تے کمڑے نے، انہاں نوں تے علم ہی کوئی نہیں، اللہ اکبر، انہاں نوں لوگاں دے نال زندگی گزارنے دا والی کوئی نہیں، انہاں ساڈے واسطے کی کیتا ہے، اوے اپنے ماں باپ دے گلے شکوے کرنے شروع کر دینا ہے، اللہ اکبر۔ اور یاد رکھ میرے ویرو، اگر تسی واقعتاً اپنے آپ نو مسلمان سمجھ دے ہو تو پھر آؤ نا، شریعت دا دین دا سب تو پہلا سبق اے وے کہ اللہ تو علاوہ کسے دی عبادت نہیں کرنی، اللہ دے نال کسے نو شریک نہیں ٹھہرانا، اور اپنے والدین دی فرما برداری کرنی ہے، والدین دے نال نیکی کرنی ہے۔ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ حضرت سلیمان پیغمبر نے، اللہ رب العالمین نے کتنی عظمتاں عطا فرمائیاں کہ سلیمان پیغمبر نو اللہ نے بادشاہت بھی عطا کی تھی، نبوت بھی عطا کی تھی، اور بادشاہت بھی ایسی دیتی کہ سلیمان پیغمبر تو بعد کسے نبی نو بھی ایسی بادشاہت نہیں ملی۔ انسانات تے انہاں دی حکومت، جنات تے انہاں دی حکومت، پانیاں تے انہاں دی حکومت، ہواواں تے انہاں دی حکومت، اللہ دی مخلوق تے انہاں دی حکومت، اللہ اکبر کبیرہ۔ لیکن میرے محترم بھائیو، سلیمان پیغمبر دا واقعہ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر بیان فرمایا۔ ایک دن اپنے لاؤ لشکر دے نال جا رہے نے تے رستے دے اندر چیونٹیاں دیاں بلاں نے، ایک چیونٹی اپنی بل چو باہر نکل کے دیکھ دیئے کہ سلیمان پیغمبر اپنے لاؤ لشکر سمیت آ رہے نے تے اپنے نال دیاں نو مخاطب کر کے آندی ہے کہ اپنی اپنی بلاں دے اندر داخل ہو جاؤ، کتے انج نہ ہوئے کہ سلیمان پیغمبر اور ایدا لشکر توانو اپنے پیراں دے نیچے روند دے اور انہاں نو علم بھی نہ ہوئے۔ فتبسم ضاحکا من قولها، حضرت سلیمان پیغمبر نے جس وقت چیونٹی دی اے گل سنی نا تے مسکرا پیندے نے اور اللہ دے کولوں دعا کردے نے، وقال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاه واصلح لی فی ذریتی واصلح لی وادخلنی برحمتک فی عبادک الصالحین۔ سلیمان پیغمبر اللہ دے کولوں دعا کر دے نے، اللہ مینوں انہاں نعمتاں تے اپنا شکر گزار بنا لے جیڑیاں نعمتاں تو میرے تے یا میرے والدین تے کیتیاں نے۔ قال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاه واصلح لی وادخلنی برحمتک فی عبادک الصالحین۔ میرے محترم
محترم بھائیو انبیاء دی انہاں دعاواں تو میں جس بات دی طرف توجہ دلانا چاہنا کہ ماں باپ زندہ نے انہاں دی خدمت کریا کر، فوت ہو گئے نے تے انہاں واسطے اللہ دے کولوں دعاواں کریا کر۔ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ نبی علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی نے حضرت نعمان بن حارثہ رضی اللہ تعالی عنہ، اور کون نعمان بن حارثہ، اللہ اکبر، پاک پیغمبر فرماندے نے میں خواب دے اندر جنت دی سیر کیتی اور میں جنت دے اندر قرآن پڑھنے دیاں آوازاں سنیاں۔ میں پوچھیا جبریل اے کون ہے جو جنت دے اندر بھی قرآن دیاں تلاوتاں کر رہا ہے؟ تو مینوں دسیا گیا اے اللہ دے پاک پیغمبر جی اے تہاڈا یار نعمان بن حارثہ ہے، اے ماں دے نال بڑیاں نیکیاں کردا سی، ماں دا بڑا خدمت گزار سی۔ اللہ رب العالمین نے اس نو ماں دی خدمت دی وجہ تو اے صلہ عطا فرمایا ہے کہ اللہ نے جنت بھی عطا کر دیتی ہے اور جنت دے اندر اللہ نے قرآن پڑھنے دی توفیق بھی عطا فرما دیتی ہے۔ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ نبی علیہ الصلوۃ والسلام ایک سفر تے نے، دوران سفر ایک قیدی عورت ہے اور ایدا بچہ ایدے تو جدا ہو گیا، دودھ پیندا بچہ ہے تے کتے کسے طریقے دے نال ایدے تو جدا ہو گیا۔ میرے محترم بھائیو غور کرے آجے، اے عورت پورے قافلے دے اندر دوڑی پھر دیئے، کدے اگے جان دیئے کدے پیچھے جان دیئے، کدے دائیں جان دیئے کدے بائیں جان دیئے، اپنے بچے نو تلاش کر دیئے۔ جدوں ایدا بچہ اس نو مل جاندا ہے اے اپنے بچے نو پکڑ دیئے، انو بوسو کنار کر دیئے، انو چومتی چٹ دیئے تے فوراً ہی اس نو دودھ پلانا شروع کر دین دیئے۔ نبی علیہ الصلوۃ والسلام اے سارا منظر پہ ویندے نے، آقا فرماندے نے اے میرے صحابہ اس عورت دا اپنے بچے دے نال پیار ویکھ دے ہو، اے دا اپنے بچے دے نال محبت کرنے دا انداز ویکھ دے ہو؟ جی جی اللہ دے نبی جی، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے صحابہ ہن اے دسو نا کیا اے عورت اس گل نو پسند کر سکدی ہے کہ اپنے بچے نو اپنے ہتھیں جہنم دا ایندھن بنا دے، اپنے ہتھیں اس نو آگ دے اندر گرا دے؟ نبی علیہ السلام دے صحابہ کہن لگے اللہ دے پاک پیغمبر جی جیڑی ماں اپنے بچے دی جدائی برداشت نہیں کر سکدی، او ماں ایک کیویں برداشت کرے گی کہ میرے بچے نو آگ دے اندر گرا دیتا جائے؟ نبی علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ اللہ اس ماں نالوں کتے زیادہ اپنے بندیاں دے نال محبت کرنے والا ہے۔ اسے واسطے تے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آقا منبر تے چڑھ دے نے، پہلی سیڑھی تے قدم رکھیا فرمایا آمین، دوسری سیڑھی تے قدم رکھیا آمین، تیسری سیڑھی تے قدم رکھیا آمین۔ صحابہ پوچھ دے نے اللہ دے نبی جی اج خلاف معمول تسی ایک کام کیتا ہے کہ ہر سیڑھی تے قدم رکھ دیاں آمین کیا ہے؟ وجہ کیا ہے؟ نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ جدوں میں پہلی سیڑھی تے قدم رکھیا تے مینوں جبرائیل امین آندے نے اللہ دے پاک پیغمبر جی او بندہ تباہ و برباد ہو جائے، او بندہ ہلاک ہو جائے جن نے اپنی زندگی دے اندر اپنے بوڑھے والدین نو پا لیا اور انہاں دی خدمت کر کے اے جنت نہ حاصل کر سکیا، اس بندے تے اللہ دی لعنت
ہوئے وہ بندہ اللہ دے غیظ و غضب دا شکار ہو جائے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی علیہ السلام فرماندے نے میں جبریل دی آمین تے جبریل دی دعا تے آمین کے آئے کہ اللہ اس بندے نو تباہ و برباد کر دے جڑا بندہ والدین نو پا کے تے پھر بھی جنت حاصل نہ کر سکیا۔ میرے محترم بھائیو، آؤ نا میں جس بات دی طرف توجہ دلانا چاہنا، وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا کریما۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ نے جنت ماں دے قدماں دے نیچے رکھ دیتی ہے، اور آقا فرماندے نے کہ اوسط من ابواب الجنہ کہ باپ ایتے جنت دا درمیانہ اور مرکزی دروازہ ہے۔ میرے محترم بھائیو، اس وقت تک جنت نہیں مل سکتی جب تک ماں باپ نو راضی نہ رکھو گے، کیونکہ نبی علیہ السلام نے فرمایا رضا ربی فی رضا الوالدی و سخط الربی فی سخط الوالد۔ والدین دی رضا اور خوشنودی دے اندر اللہ دی خوشنودی ہے، اور والدین دی ناراضگی دے اندر اللہ دی ناراضگی ہے۔ میرے محترم بھائیو، اگر کوئی بندہ ویکھنا چاہتا ہے کہ میرا رب میرے تے راضی ہے کہ نہیں، انہوں چاہیے کہ وہ ویکھے میرا اپنے ماں باپ دے نال سلوک کے ہو جے آئے، ماں باپ دے نال میرا ورتاوا کے ہو جے آئے۔ اللہ اکبر کبیرہ۔ اوے ماں پیو نے جنت دوویں پاک نبی فرما گیا، ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے، خدمت کیتی جنہ جنتاں او پا گئے، ماں پیو نے جنت دوویں اے پاک نبی فرما گئے۔ رب نے وچ قرآن دے دسیا پالن ہار مربی تیرے، رحمت فضل کریمی بندیا نعمت کول نے وڈی تیرے۔ رب نے وچ قرآن دے دسیا پالن ہار مربی تیرے، رحمت فضل کریمی بندیا نعمت کول نے وڈی تیرے، خون پسینہ جیڑے تیرے لئی بہا گئے، ماں پیو نے جنت دوویں اے پاک نبی فرما گئے، خدمت کیتی جنہ جنتاں او پا گئے، ماں پیو نے جنت دوویں اے پاک نبی فرما گئے۔ وہ جیندیاں نال وفاواں کر لے، مرن تو بعد دعاواں کر لے، جیندیاں نال وفاواں کر لے، مرن تو بعد وفاواں کر لے، اللہ رحمت دعاں تے کر دے، رو رو عرض صداواں کر لے، اللہ رحمت دعاں تے کر دے، رو کے عرض صداواں کر لے، سو رنگی اکو گلے سونا اپنا آپ مکا گئے، ماں پیو نے راضی، ماں پیو نے جنت دوویں اے پاک نبی فرما گئے، خدمت کیتی جنہ جنتاں او پا گئے، ماں پیو نے جنت دوویں اے پاک نبی فرما گئے۔ وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ
الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، کون ابو ہریرہ نے جنہ پاک پیغمبر دیاں 6000 تو زیادہ حدیثاں دے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ۔ میرے محترم بھائیو غور کریا دے، توجہ کریا دے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ مسلمان ہو گئے، ماں کافر آئے، اللہ دے نبی نو آندے نے اللہ دے پاک پیغمبر جی میری ماں تواڈے خلاف ایسی گفتگو کر دیے جڑی میں سن نہیں سکدا، لیکن کی کراں ماں ہے نا۔ اللہ دے پاک پیغمبر جی دعا فرما دیو اللہ میری ماں نو ہدایت دے دے۔ پاک پیغمبر نے اپنے نبوت والے ہاتھ اٹھائے اور دعا کر دے نے اللہم اہد امہ ابی ہریرہ، اے اللہ ابو ہریرہ دی ماں نو ہدایت عطا فرما دے۔ اور اللہ رب العالمین نے حضرت ابو ہریرہ دی ماں نو کلمے دی دولت نصیب فرما دیتی ہے۔ میرے محترم بھائیو حضرت ابو ہریرہ نے اس وقت تک حج نہیں کیتا، اور جیڑا ابو ہریرہ ہر ویلے نبی دی چوکھٹ دے نال چمٹیا رہندا ہے۔ پاک پیغمبر کروں بار تشریف لے آندے نے، حضرت ابو ہریرہ نبی علیہ الصلوۃ والسلام دے نال نے کہ پاک پیغمبر کوئی جملہ ارشاد فرمان اور ابو ہریرہ فوراً اس نو تحریر کر لین، یاد کر لین، لکھ لین، اللہ اکبر کبیرہ۔ لیکن نبی علیہ الصلوۃ والسلام دے اس صحابی نے اس وقت تک حج نہیں کیتا جب تک ابو ہریرہ دی ماں زندہ ہے، کہ ابو ہریرہ جے حج نو چلا گیا تے پیچھے میری ماں دیاں خدمتاں کون کرے گا، میری ماں دی دیکھ بھال کون کرے گا۔ اے ہوئی ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ۔ میرے ویرو ماں باپ دی خدمت کرنے دا صلہ ویکھیا جے۔ ایک دن حضرت ابو ہریرہ اپنے ساتھیاں نو، اپنے جناب شاگرداں نو درس حدیث دے رہے نے تے رونا شروع ہو گئے۔ لوگ پوچھتے نے ابو ہریرہ کی گل ہے، کیوں رونا شروع کر دیتا؟ حضرت ابو ہریرہ فرماندے نے اج مینوں اج اپنا بچپن یاد آ گیا۔ بچپن دے اندر میں ایک عورت دا غلام ہویا کردا سی، اللہ اکبر کبیرہ، اے دے بچے ہوئے کھانے نو کھا کے میں گزارا کریا کردا سی، لیکن اللہ رب العالمین نے دین دی وجہ تو، ماں دی خدمت دی وجہ تو اج اے عزتاں عطا فرماتیاں نے۔ الحمدللہ الذی جعل الدین قواما وجعل ابا ہریرہ اماما، کہ جڑا ابو ہریرہ لوکاں دیاں غلامیاں کردا سی، اج اللہ نے ماں باپ دی خدمت اور دین دی برکت دے نال اس نو لوگاں دا امام بنا دیتا ہے۔ اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما۔ نبی علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ جس وقت کرن قبیلے دا ایک امدادی قافلہ مکے مدینے دے اندر پہنچیا تو حضرت عمر رضی اللہ تعالی عنہ انہاں قافلے والیاں چو پوچھ دے نے کہ تواڈے چو اویس بن عامر کون ہے؟ لوگاں دسیا او فلاں اویس بن عامر ہے۔ حضرت عمر اویس بن عامر دے کول جاندے نے اور پوچھ دے نے تو اویس بن عامر ہاں؟ جی میں اویس بن عامر ہاں۔ کیا تیرے جسم تے برس تے نشان سی؟ جی میرے جسم تے برس تے نشان سی۔ میں اللہ دے کولوں دعا کی تھی، اللہ نے ساری بیماری تو صحت یاب فرما دیتا، صرف 1 درہم دے برابر نشان باقی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت عمر آندے نے اے اویس میرے واسطے اللہ دے کولوں مغفرت دیاں دعاواں کر دے۔ حضرت اویس کرنی آندے نے امیر المومنین تسی مسلماناں دے خلیفہ ہو، تسی جناب خلیفہ ثانی ہو، تسی تے او صحابی ہو جنہاں نو ویکھ کے شیطان بھی رستہ تبدیل کر جایا کردا سی، تسی تے ہو جنہاں دے بارے نبی کائنات نے فرمایا اگر میرے بعد کسے نو نبوت ملنا ہوندی تے عمر تینوں ملدی۔ اللہ اکبر کبیرہ۔ جنہاں دے بارے اللہ دے پاک پیغمبر نے دعاواں کیتیاں اللہ اسلام نو عزت دے دے، عمر بن خطاب دے دے یا
یا عمر بن ہشام دے دے تسی تے نبی دی دعا دے سلے دے اندر تسی تے کلمہ نبی دی دعا دی برکت دے نال پڑے آئے اے عمر تسی میرے واسطے دعاواں کرو حضرت عمر آندے نے اے اویس نبی علیہ السلام نے فرمایا سی کہ اے عمر یمن چوں ایک کرن قبیلے دا اویس بن عامر نامی بندہ آئے گا او دی ملاقات جدوں تیرے نال ہوئے تے او دے کولوں اپنے واسطے مغفرت دی دعا کروا لئی کیونکہ او اویس اپنی ماں دے نال بڑی نیکی کرن والا سی فرمایا کہ اگر او اللہ تے قسم اٹھا دے وے اللہ تے قسم اٹھا دے لا برہو تے اللہ او دی قسم نو بھی پوریاں فرما دے گا میرے محترم بھائیو ماں باپ دی خدمت کرنے دے اندر عظمتاں نے اے اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما میرے ویرو ماں باپ زندہ نے انہاں دیاں خدمتاں کر لو اگر ماں باپ فوت ہو گئے نے اللہ دے کولوں انہاں واسطے رحمت دیاں دعاواں کریا کر وقر رب ارحمہما کما ربیانی صغیرا ماں باپ یہ ایسیاں ہستیاں نے جڑیاں اولاد نو آپس دے اندر جوڑی رکھ دیاں نے بہناں وی اپنے ماپیاں دے نال ہی والدین دے گھراں دے اندر آوندیاں نے ماں باپ فوت ہو جان تے بیٹیاں آندیاں نے ساڈا تے ماپا بھی مک گیا ہے اللہ اکبر کبیرہ اس واسطے میرے ویرو اپنے ماں باپ دی قدر کریا کرو انہاں دیاں خدمتاں کریا کرو نبی علیہ السلام اللہ دے پیغمبر نے اللہ نے عظمتاں دی انتہا کر دیتی ہے لیکن ایک دن پاک پیغمبر بھی فرماندے نے اے میرے اللہ مینوں اپنی ماں دی قبر دی زیارت دی اجازتاں دے دیو اللہ رب العالمین نے ماں دی قبر دی زیارت واسطے اجازتاں دے دیتیاں پاک پیغمبر قبر تے بیٹھے نے تے اکھاں چوں آنسو جاری نے نبی علیہ السلام دی سامنے اپنی زندگی دے وہ سارے لمحات آ گئے کہ باپ پیدا ہونے تو پہلے ہی فوت ہو گیا تے پھر 6 سال دے ہوئے محبتاں کرنے والی ماں بھی اس دنیا تو رخصت ہو گئی اللہ اکبر کبیرہ نبی علیہ السلام ماں دی قبر تے بیٹھے زاروں کے تار روئی جا رہے نے صحابہ تسلی دیندے نے نبی علیہ السلام نے اس موقع تے ارشاد فرمایا فرمایا اے میرے صحابہ قبراں دی زیارت کریا کرو فَإِنَّهَا تُذَكِّرُ الْآخِرَةَ اس واسطے کہ قبراں اے بندے نو آخرت دی یاد دلاندیاں نے اے ماں باپ زندہ نے انہاں دی خدمت کر لے فوت ہو گئے نے انہاں واسطے اللہ دے کولوں دعاواں کریا کر وَقُرْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا تیرے باجوں چین نہیں آوندا ساواں نوں ایویں تے نہیں لوکی روندے ماواں نوں تیرے باجوں چین نہیں آوندا ساواں نوں ایویں تے نہیں لوکی روندے ماواں نوں ماں دیاں یاداں غم دے ہار پرو گئیاں ایک ویڑے وچ کئی کنداں ہو گئیاں جب تک ماں باپ زندہ سی بہنا پائی سارے دے سارے اکٹھے سی ماں باپ دنیا تو رخصت ہو گئے آج ایک گھر دے اندر کئی کنداں بن گئیاں نے اللہ اکبر کبیرہ اے ماں دیاں یاداں غم دے ہار پرو گئیاں
ایک ویڑے وچ کئی کئی کنداں ہو گئیاں ماں نے جوڑی رکھیا سب بہنا بھائیاں نو ایویں تے نہیں لوکی روندے ماواں نو تیرے باجوں چین نہیں آوندا ساواں نو ایویں تے نہیں لوکی روندے ماواں نو زہر زہر پلانا زہر دوائیاں والا پینا پیندا اے زہر جدائیاں والا پینا پیندا اے مر مر کے ہن سانو جینا پیندا اے کتھوں لبیے یار ماں دیاں کھلیاں باواں نو ایویں تے نہیں لوکی روندے ماواں نو وقر رب ارحمہما کما ربیانی صغیرا میرے محترم بھائیو ماں باپ زندہ نے انہاں دی خدمت کریا کر اور رب کعبہ دی قسم ہے جڑا ماں باپ دی خدمت کردا ہے جڑا ماں باپ دیاں خدمتاں کردا ہے اللہ اس نو کس طرح پھر عظمتاں عطا فرماندے نے غور کریا جے توجہ کریا جے اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا ماں باپ دی خدمت کرنے دی وجہ تو اللہ رب العالمین آئی ہوئی مصیبتاں نو بھی اپنی رحمت نال دور فرما دیندے نے صحیح بخاری دی حدیث ہے کہ 3 بندے سفر کر رہے سی دوران سفر طوفان آ گیا یہ پہاڑی دے ایک غار دے اندر داخل ہو گئے اللہ اکبر کبیرہ جدوں غار دے اندر داخل ہوئے ایک بہت بڑی چٹان غار دے منہ دے اگے آ کے گر جاندی ہے یہ پھنس گئے بڑا وصل آیا لیکن نکلنے دا کوئی رستہ نہ بنیا تے یہ تینوں ایک دوسرے نو آندے نے اج اپنی اپنی کوئی نیکی یاد کر کے اپنی نیکی نو وسیلہ بنا کے اللہ دے کولوں دعا کرو اللہ سانو اس مصیبت تو نجات عطا فرما دے انہاں چو ایک بندہ دعا کردا اے میرے اللہ تینوں تے پتہ اے نا میں بکریاں چرایا کردا سی اور شام دے وقت جدوں میں بکریاں نو واپس لے کے گھر پہنچدا انہاں دا دودھ دوندا دودھ نکالنے تو بعد سب تو پہلے میں اپنے ماں باپ نو پیش کردا پھر اپنے بیوی بچیاں نو دیا کردا سی ایک دن اس طرح ہویا کہ میرے آنے دے اندر دیر ہو گئی میرے آنے تو پہلے ماں باپ بھکھے ہی سو جاندے نے دودھ پینے تو بغیر ہی سو جاندے نے اللہ اکبر کبیرہ آندا اے اللہ میں دودھ نکالیا میرے بیوی بچے دودھ مانگ دے رہے لیکن میں آکھیا اس وقت تک دودھ نہیں ملے گا جب تک میں اپنے ماں باپ نو نہ پلا لواں ماں باپ دے سرانے کھڑا ہو گیا انہاں نو بیدار کرنا بھی گستاخی سمجھیا اللہ اکبر کبیرہ میرے محترم بھائیو حدیث دے الفاظ نے کہ ساری رات گزر گئی صبح فجر ویلے جدوں ماں باپ خود بیدار ہوئے تے اپنے ماں باپ نو دودھ پیش کردا اے آندا اے اللہ اگر تینوں میرا اے عمل پسند ہے اور تو جاننا ہے کہ میں خالصتاً تیری رضا واسطے اے عمل کیتا ہے اللہ سانو اس مصیبت چو نجات عطا فرما دے اللہ رب العالمین نے اپنے اس بندے دی دعا قبول فرما کے تے اس مصیبت چو نکلنے دا رستہ بنا دیتا میرے محترم بھائیو میں دسنا اے چاہنا ماں باپ زندہ نے انہاں دی خدمت کرو انہاں دی خدمت کرنے دے اندر عظمت فوت ہو گئے نے انہاں واسطے اللہ دے کولوں دعاواں کریا کر وقر رب ارحمہما کما ربیانی صغیرا اور
یاد رکھو اگر تسی ماں باپ دے خدمت گزار ہو اللہ کل تانوں اولاد بھی فرما بردار دے گا. اگر آج تسی اپنے بوڑھے ماں باپ دی خدمت کر دے ہو کل اللہ تانوں اولاد بھی ایسی خدمت گزار دے گا کہ جدی زمانہ مثالاں دیا کرے گا. اللہ اکبر کبیرہ. حضرت ابراہیم علیہ السلام دا واقعہ سن رکھے آئے کہ جدوں بھی اپنے مشرک باپ نو بھی مخاطب کر دے نے تے آندے نے یا آباتی اے میرے ابا جان اے میرے ابا جان. باپ دھمکیاں دیندا ہے باپ ناراض ہوندا ہے باپ کرو نکالنے دیاں دھمکیاں دے رہے آئے پتھر مار کے سنسار کرنے دیاں سزاواں سنا رہے آئے لیکن ابراہیم علیہ السلام پھر بھی ابا جی کر رہے نے. اللہ اکبر کبیرہ. میرے محترم بھائیو ماں باپ دی خدمت کیتی ماں باپ دی خدمت گزاری کیتی تے صلہ کی ملیا جس وقت اللہ نے بیٹا اسماعیل عطا کیتا ہے. حضرت ابراہیم دی عمر 90 سال دے قریب ہے. اللہ اکبر کبیرہ. بیٹا تھوڑا جہا چلنے پھرنے دے قابل ہویا اجے تھوڑی جی لڑک پن دی عمر 11 12 14 سال دا بچہ ہے. اللہ اکبر. تے اللہ نے حکم دے دیتا کہ اے ابراہیم اپنے ہتھیں اپنے بیٹے نو ذبح کر دیو. تے ابراہیم علیہ السلام اپنے بیٹے نو آندے نے اے میرے بیٹا یا بنیا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى قال یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین. بیٹا اسماعیل آندا ہے اے ابا جان جو اللہ نے تانوں حکم دے دیتا ہے تسی او دے تے عمل کرو تسی منوں صابراں چو پاؤ گے. میرے محترم بھائیو میں دسنا اے چاہنا کہ ابراہیم علیہ السلام اپنے باپ دے فرما بردار سی تے اللہ نے بیٹا بھی پھر اگوں کمال فرما بردار عطا فرمایا. آندے نے یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین. بلکہ علماء نے تے اس واقعے نو تفصیل دے نال بیان کیتا کہ جدوں ابراہیم علیہ السلام اپنے بیٹے اسماعیل نو ذبح کرنے واسطے لے جا رہے نے تے بیٹا اسماعیل آندا ہے اے میرے ابا جان تسی مینوں اپنے ہتھیں ذبح کرن لگے ہو تے دیکھیا جے کتے تواڈے دل دے اندر بیٹے دی محبت غالب نہ آ جائے بلکہ اللہ دا حکم من کے تسی فرما برداری اختیار کرو. پہلی وصیت اسماعیل فرمائی چھری نو تیز کر لو خلیل الہی. تسی کمزور وڈے تسی کمزور متاں وڈے نہ کائی ہوئے تکلیف میرے تائیں. دوجی وصیت حضرت بنو لتاں باواں میریاں ذبح دے ویلے تڑفاں 4 چوفیریاں. اور دوجی وصیت حضرت بنو لتاں باواں میریاں ذبح دے ویلے تڑفاں 4 چوفیریاں. خون نہ پہ جائے اتے چادراں تیریاں ہوواں بے ادواں وچوں نہیں. اللہ اکبر کبیرہ. آندے نے جدوں تسی مینوں ذبح کرو اگر میرے ہاتھ پیر نہ بننے کتے اس طرح نہ ہوئے کہ میرے جسم چوں خون دے چھینٹے تواڈے کپڑیاں تے گر جان اور میں کتے بے ادواں دے اندر شمار نہ ہو جاواں. اللہ اکبر کبیرہ. حضرات پھر غور کریا جے دوجی وصیت حضرت بنو لتاں باواں میریاں ذبح دے ویلے تڑفاں 4 چوفیریاں خون نہ پہ جائے اتے چادراں تیریاں ہوواں بے ادماں وچوں نہیں. تیجی
वसीयत आ, तीजी वसीयत आ, वडेरी उम्र ए तेरी, तीजी वसीयत तुहाडी उम्र वडेरी आ, तुहाडे हथों मौत आउणी हुण मेरी आ, सबर कमायो रखियो वड्डी दलेरी आ, सबर बगैर चारा नहीं। ते आंदे की ने चौथी वसीयत हजरत भुल ना जावना, मेरी मां नू मेरा सलाम पहुंचावना। हजरत इस्माइल पैगंबर अपने बाप इब्राहिम नू कह रहे ने चौथी वसीयत हजरत भुल ना जावना, मेरी मां नू मेरा सलाम पहुंचावना। आन के छेती टुर चलिया परावना, खिदमत दा मौका मिलिया नहीं। अल्लाह अकबर कबीरा। मेरे मोहतरम भाइयों, अगर तुसी अपने माँ बाप दे खिदमत गुजार हो ते अल्लाह औलाद भी तुहानू फरमा बरदार ते खिदमत गुजार अता फरमाणगे। ते जे अज माँ बाप दे नाल तुसी ज़ियादती करदे हो, माँ बाप दी खिदमत नहीं करदे, उन्होंने अपने वास्ते बोझ समझदे हो, ते याद रखो आने वाले कल तुसी भी खैर दी उम्मीद ना रखिया जे। माँ बाप जिंदा ने, इन्हां दी खिदमत करया करो, फौत हो गए ने इन्हां वास्ते दुआवां करया करो। वखफिज़ लहुमा जनाह ज़ुल्लि मिनर रहमा वकुर रब्बि रहमहुमा कमा रब्बयानी सगीरा। मरकजी जमीयत अहले हदीस के जो अमीर ने ना, प्रोफैसर सनेटर साजिद मीर हाफिज़हुल्लाह ताला, उन्हें एक दिन गल सुनाई, फरमान लगे कि मैं बहुत छोटा सी, मेरी माँ फौत हो गई, मैं अपनी माँ नू नहीं वेखिया। फरमाते ने कि मेरी बड़ी बहन वो देसी घ्यो दे नाल मेरी मालिश पई करदी सी, ते किसी औरत ने पूछया कि इनू भलवान बनाना है, जड़ा देसी घ्यो नाल इहदियां मालिशां करनी है, इनू पहलवान बनाना है। ते मेरी बहन ने कहा कि मेरी माँ क्या करती सी, मैं इनू हाफिज़े कुरान बनाना है। तो फरमाते ने कि जिस वक़्त मैं BA कर लिया तो उस वक़्त मैनू एक गल पहुंची, तो मैं उस वक़्त फिर अपनी माँ की ख्वाहिश नू पूरा करने वास्ते फिर मैं कुरान हिफज किया। और अज उन्हां दी उम्र तकरीबन 86-87 साल है। 86-87 साल की उम्र दे विच भी वो खुद कुरान पाक सुनाते हैं, मुसल्ला सुनाते हैं। मेरे मोहतरम भाइयों, शेख अब्दुल रहमान अस-सुदैस इमाम काबा, जिन्होंने अल्लाह रब्बुल आलमीन ने इतनी अजमत अता फरमाई है, हरमैन दे और भी बहुत सारे इमाम ने, लेकिन अल्लाह ने जो इज़्ज़त शेख अब्दुल रहमान अस-सुदैस नू अता फरमाई है किसी दूसरे दे हिस्से नहीं आई। फरमाते ने कि मैं बचपन के अंदर बड़ा शरारती सी, साढ़े घर कुछ मेहमान आए, मेरी माँ ने मुख्तलिफ किस्म के खाने तैयार करके दस्तरखान ते चुन दिते। मैं शरारत की थी कि मैं मिट्टी की बुक भरी और उन्हां खाणिਆਂ दे उपर गिरा दी, ते मेरी माँ ने नाराज़ हो के गुस्से दे विच मैनू आख्या कि जा अब्दुल रहमान, अल्लाह तेनू अपने घर का इमाम बना दे। फरमान लगे और ये वाकया बयान कर दे, उन्हां दी अखां चों आंसू जारी हो गए। फरमान लगे कि अज अल्लाह ने मैनू हरमैन दा जो इमाम बनाया है, ये मेरी माँ दी दुआ दा नतीजा है। मेरे मोहतरम भाइयों, माँ बाप दियां दुआवां लिया करो, इन्हां नू नाराज़ ना करया करो। गुज़श्ता दिनां दे अंदर सऊदी अरब दे एक अखबार दे अंदर एक एडिशन जो है वो शाया होया। उहदा मौजू क्या सी कि दो भाइयों ने अदालत दे अंदर केस दायर किया। छोटे भाई ने केस दायर किया कि मेरा बड़ा भाई, उसकी उम्र 90-95 साल हो गई है,
ਔਰ ਇਹ ਬੂੜਾ ਹੋ ਗਿਆ ਏ ਤੇ ਹੁਣ ਇਹ ਇਸ ਨੂੰ ਚਾਹੀਦਾ ਹੈ ਕਿ ਇਹ ਮਾਂ ਮੈਨੂੰ ਦੇ ਦੇ, ਮੈਂ ਆਪਣੀ ਮਾਂ ਦੀ ਖੁਦ ਖਿਦਮਤ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ। ਕੇਸ ਕਿਆ ਹੈ? ਛੋਟੇ ਭਾਈ ਨੇ ਬੜੇ ਭਾਈ ਤੇ ਕੇਸ ਕੀਤਾ ਹੈ ਅਦਾਲਤ ਦੇ ਅੰਦਰ ਕਿ ਮੇਰੇ ਬੜੇ ਭਾਈ ਨੇ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਮਾਂ ਦੀ ਖਿਦਮਤ ਕੀਤੀ ਹੈ, ਹੁਣ ਇਹ ਬੂੜਾ ਹੋ ਚੁੱਕਿਆ ਏ, ਇਸ ਨੂੰ ਚਾਹੀਦਾ ਹੈ ਕਿ ਇਹ ਮਾਂ ਮੈਨੂੰ ਦੇ ਦੇ, 4 ਦਿਨ ਮੈਂ ਵੀ ਇਹਦੀ ਖਿਦਮਤ ਕਰ ਲਵਾਂ। ਅਦਾਲਤ ਨੇ ਦੋਨਾਂ ਨੂੰ ਆਪਣੇ ਕੋਲ ਬੁਲਾ ਲਿਆ, ਕੇਸ ਸੁਣਿਆ, ਮਾਂ ਨੂੰ ਵੀ ਬੁਲਾ ਲਿਆ, ਮਾਂ ਨੂੰ ਪੁੱਛਿਆ ਕਿ ਤੂੰ ਕਿਹਦੇ ਕੋਲ ਰਹਿਣਾ ਚਾਹਨੀ ਏ, ਤੇ ਮਾਂ ਦੀ ਅੱਖਾਂ ਚੋਂ ਆਂਸੂ ਜਾਰੀ ਹੋ ਗਏ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਮੇਰੇ ਦੋਨੋਂ ਹੀ ਪੁੱਤਰ ਨੇ, ਮੈਂ ਕਿਸੇ ਦਾ ਇੱਕ ਦਾ ਵੀ ਨਾਮ ਲੈ ਕੇ ਤੇ ਦੂਸਰੇ ਦੀ ਦਿਲ ਆਜ਼ਾਰੀ ਨਹੀਂ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੀ, ਮੈਨੂੰ ਜਿਹੜਾ ਵੀ ਰੱਖ ਲੈ, ਜਿਹੜਾ ਵੀ ਮੇਰੀ ਖਿਦਮਤ ਕਰੇ, ਮੈਂ ਉਹਦੇ ਕੋਲ ਹੀ ਰਹਿਣਾ ਪਸੰਦ ਕਰਾਂਗੀ, ਔਰ ਇਹ ਫੈਸਲਾ ਮੈਂ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੀ, ਜੱਜ ਸਾਹਿਬ ਤੁਸੀਂ ਕਰਦੇ ਹੋ। ਜੱਜ ਨੇ ਫੈਸਲਾ ਕੀਤਾ ਕਿ ਮਾਂ ਇਹ ਛੋਟੇ ਬੇਟੇ ਨੂੰ ਦੇ ਦਿੱਤੀ ਜਾਏ ਕਿਉਂਕਿ ਇਹ ਅਜੇ ਜਵਾਨ ਹੈ ਔਰ ਬੜਾ ਬੇਟਾ ਬੂੜਾ ਹੋ ਚੁੱਕਿਆ ਹੈ। ਜਿਸ ਵਕਤ ਜੱਜ ਨੇ ਇਹ ਫੈਸਲਾ ਦਿੱਤਾ तो वो बड़ा जो बेटा सी वो ज़ारो कितार रो रहा है, ਉਹਦੇ रोंदे दियां तस्वीरां अखबारात ते शाया कीतियां गईयां और जनाब सोशल मीडिया ते वायरल कीतियां गईयां। अल्लाह अकबर कबीरा। मेरे मोहतरम भाईओ, झगड़ा की है? छोटा कहंदा है मां दी खिदमत मैं करनी है ते बड़ा कहंदा है मैं करनी है। अज साडे मुआशरे दे अंदर क्या है, असी माँ बाप नूं अपने वास्ते बोझ समझने आ। चंद दिन पहले 2-4 दिन पहले दी बात है कि एक नौजवान नूं ओदी बूढ़ी मां सहरी दे वेले खाना तैयार करके सहरी तैयार करके उठांदी है कि उठ सहरी कर लै। ये इनकार करदा है, सुता रहा। माँ ने रोज़ा रख लिया, रोज़ा रख के उसने नमाज पढ़ी, कुरान पढ़िया और फिर लेट गई। इस बदबख्त बेटे नूं 8-9 बजे जाग आई। जिस वक्त जाग आई तो माँ नूं कहंदा है मैनू नाश्ता बना दे। माँ दे कोलों कोई ताखीर हो गई क्योंकि बूढ़ी सी, कमज़ोर सी और अजे थोड़ी देर पहले ही लेटी सी। माँ नूं ताखीर हो गई। बेटे ने गुस्से दे अंदर हथौड़ा पकड़िया और माँ दे सर दे अंदर मारिया, जिहदी नाल माँ नाल उसने माँ नूं अपनी नूं कतल कर दिता। मेरे मोहतरम भाईओ, ये साडे मुआशरे दी हालत है। अल्लाह दे कोलों दुआ करया करो, अल्लाह रब्बुल आलमीन सानू नेक साले और फरमा बरदार औलाद नसीब फरमाए। अल्लाह सानू भी अपने माँ बाप दा खिदमत गुजार बनाए। अल्लाह साडी औलाद नू भी साडा खिदमत गुजार बनाए। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।